سید المرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ العظیم۔ فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، جس نے میرا نام سنا اور مجھ پر درود نہ پڑھا اس کی ناک خاک آلودہ ہو۔ میرے ساتھ مل کر آپ بھی پڑھیں، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، وعلی آلک واصحابک یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا نور اللہ۔ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ حضرات، ہم اور آپ آج بابا نادر شاہ رحمۃ اللہ تعالی علیہ کے عرس کی تقریب میں حاضر ہوئے ہیں۔ حالانکہ دستور کے مطابق خصوصی مہمان آخر میں آتا ہے، لیکن روزانہ کے معمول سے آج تھوڑا الٹا ہے۔ کسی ضروری کام کی بنا پر مجھے یہاں سے نکلنا ہوگا جلدی۔ میں تھوڑی دیر کے لیے بابا نادر شاہ رحمۃ اللہ تعالی علیہ کی اس کی تقریب کی میں اپنی حاضری لگانے کے لیے پہلے حاضر آیا ہوں، اور بابا صاحب اسی کو قبول کر لیں۔ اور میں آپ رحمت اللہ تعالی علیہ کے عرس کے موقع پر آج ایک ہی ضروری چیز کی طرف توجہ دلاؤں گا، جو آج ہمارے معاشرے کے اندر بھی بڑی تیزی کے اندر سے وہ آگ پھیلتی چلی جا رہی ہے۔ وہ ہے شراب اور نشے خوری۔ اسلام میں اللہ تبارک و تعالی نے نشے کو حرام کیا، لیکن جب یہ حکم نازل ہوا، اس سے پہلے مسلمان بھی شراب اور نشے کو جائز سمجھتے تھے اور استعمال کرتے تھے، لیکن اللہ نے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پر قرآن مقدس کے اندر فرمایا کہ مسلمانوں پر شراب حرام ہے، اور اللہ عز و جل کے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے جیسے ہی حکم خداوندی کو اپنے غلاموں کے سامنے بیان فرمایا، روایتوں میں آتا ہے کہ مدینے کی گلیوں میں شراب کی نہر بہنے لگ گئی، یعنی لوگوں نے شراب کے بڑے بڑے حوض جو ہے اپنے گھروں کے اندر تعمیر کر رکھے تھے، لیکن جیسے ہی حکم نازل ہوا اور حکم لوگوں تک پہنچا، ایمان والوں تک پہنچا، تو انہوں نے اپنے حوضوں کے جو ناڑے تھے وہ کھول دیے، اور وہ ساری کی ساری شراب جو ہے وہ گلیوں میں بہہ گئی۔ ایسا لگتا تھا کہ شراب نہیں، یہ کوئی پانی کی نہر جاری ہو رہی ہے۔ لیکن آج بدقسمتی سے ہمارے معاشرے کے اندر بہت تیزی کے ساتھ
نشہ عام ہوتا جا رہا ہے. بس کچھ لوگ تو یہ سمجھتے ہیں کہ شاید نشہ جو ہے شراب پینے سے ہی ہوتا ہے. نشہ کسی بھی قسم کا ہو، نشہ جو عقل کو ضائع کرتا ہو، علماء فرماتے ہیں وہ نشہ حرام ہے. ایک بزرگ رحمت اللہ تعالی علیہ، یہ جو اللہ والے ہیں نا، جن کی بارگاہ میں ہم آج بیٹھ کر کے خراج عقیدت پیش کر رہے ہیں، اور ایسے ہی ہمارے بزرگوں نے دین کے لیے، لوگوں کے سدھار کے لیے بڑی کوششیں کی ہیں. میری بات سمجھ میں آ رہی ہے یا پنجابی میں ٹوٹی پھوٹی میں بولوں؟ پنجابی آتی تو ہے لیکن کم آتی ہے. پوری ایک بزرگ رحمت اللہ تعالی علیہ ایک ندی دے اتنے بیٹھے ہاتھ منہ دھوئی جاندے، لیکن ایک پاسے آپ دے پڑوس دے وچ ایک الگ عجیب قسم دا منظر دیکھا. وہ منظر کی سی کہ ایک بچھو، بٹھواں بولو، بٹھواں ایک کنارے تو ندی دے کنارے آیا، اور ندی دے کنارے جویں آیا اندروں ایک مینڈک پانی دے وچوں نکل کے باہر بہ گیا، اور وہ بٹھواں جڑا ہے نا، جی اٹھاں تے ہوڑاں تے بیٹھدے نا، اوویں اون دے مینڈک دے اوتے چڑھ تے بہ گیا ڈڈو تے، اور او ڈڈو تیردا تیردا اس نو دوسرے پاسے لے گیا پچھو نو، اور وہ بڑی تیزی دے نال ندی تو باہر نکلیا اور بڑی تیزی دے نال اگے چل پیا. اس بزرگ رحمت اللہ تعالی علیہ نے یہ ویکھیا بھئی ایک ہی میل ہے، مینڈک دا تے بچھو دا تو کوئی لینا دینا ہی نہیں ہے، یہ تو قدرت دا کوئی عجیب ہی کرشمہ ہو رہا ہے. اس بزرگ نے آپ دا کام تھا وہ ہاتھ منہ دھونے والا دا چھڈیا، اور اس بچھو اور مینڈک دے پیچھے پیچھے ندی دے وچ چھلانگ لگا دی، تیردے تیردے پرلے پاسے نکلے. اور جویں بچھو نے اگے دا سفر طے کرنا شروع کیتا، وہ بزرگ بھی آپ دا اس دا پیچھا پھڑ لیا اور ٹردے گئے. ایک پہاڑی کروس کیتی، دوسری پہاڑی کروس کیتی، اون دے پچھلے پاسے ایک درخت سی. اس درخت کے تھلے ایک نوجوان نشے دی حالت دے وچ بد مست بے ہوشی دے وچ پیا ہے، اور اس بزرگ رحمت اللہ علیہ نے ویکھیا کہ بچھو بڑی تیزی دے نال جا رہا ہے. اس نوجوان دے اوتے ایک اژدہا، اژدہا کہندے نے جو خطرناک سپ ہوندے نے، بہت بڑا سپ اس دے اوتے بس نشانہ لا کے کھڑا ہے کہ انہوں ڈنگ مارن دی تیاری دے وچ سی. اور بچھو نے دور تو چھلانگ لگا کے اس سپ دے سر دے وچ ایجا دسیا کہ او سپ اسے ٹائم ہی تڑپ کر کے اتھے مر جاندا ہے، دم توڑ دے. پھر وہ بچھو آپ دا کام کرنے دے بعد اس نوجوان کو رکیا نہیں، بلکہ آپ دی ڈیوٹی پوری کر کے پیچھے لوٹا. وہ بزرگ بھی ان دے پیچھے پیچھے چل گیا. پھر وہ مینڈک اویں ہی ندی تو باہر نکلیا اور بٹھواں ان دے اوتے سواری کر لی اور دوجے پاسے لے جا کے چھڑتا. اس بزرگ نے آپ دے لوٹے نو پانی نال بھریا اور اس نوجوان پاسے تر پیا. جا کے انہیں منہ تے پانی دے چھینٹے مارے. اس نے اکھ کھولی کہ بھائی کی گل ہے. وہ بزرگ رحمت اللہ تعالی علیہ فرماون لگے نوجوان آ ویکھ تیرے کول کی ہے. اس نے اکھ کھول کے ویکھی تو بہت بڑا سپ جو ہے، بڑا زہریلا سپ، اگر ڈنس لیندا تا ایک ہی منٹ لگدا سی. وہ ویکھ تے کمن لگ گیا بھئی آ کی ہے، مینوں تو نہیں پتا. آپ نے فرمایا ایک قدرت دا کرشمہ ہے، جڑے رب نے تیرے اتے نشہ حرام کیتا سی اسے رب نے نافرمان بندے دی حفاظت بھی کی. یہ گل
सिर्फ मुसलमान ही ना समझण के साडे वास्ते ही कही जा रही है, हर भाई वास्ते। सिख भाई बैठे ने वो भी इस ते गौर करो कि नशा कोई अच्छी चीज नहीं है। हिंदू भाई बैठे ने वो भी इस चीज ते गौर करो कि नशा जिहड़ा है ये बर्बादी के अलावा और कुछ नहीं लिया सकता। वो बुजुर्ग कहण लगे कि नौजवान जिहड़े रब ने इस नशे नूं हराम कीता है उसे रब ने तेरी जान बचाई है। मैं नदी दे परले पासे सी, मैं मेरे हाथ पैर धोने की तैयारी करी जाता सी, मैं वेख्या कि इधरों एक बिच्छू आया, उन्हें पूरी कहानी दसी। मैं आखा यार बिच्छू का तो मेंढक का लड्डू का तो कोई लेना देना ही नहीं है, लेकिन ये मसला की हो गया कि मेंढक उन्होंने लेके परले पासे जा रहा है, फिर वो तेरी जान बचाने वास्ते बड़ी तेजी दे नाल मैं वेख्या कि वो कुछ कदम दूर सी जिस टाइम तेरे उत्ते ए सप हमला करन लग गया, लेकिन उसने आप दी ड्यूटी पूरी करने वास्ते उसने दूरों छलांग लगा के ए सप दे सर दे विच डंग मारिया और ये तड़पते मर गया। किसी ये रब दी दिते हुक्म दी उसने आप दी ड्यूटी पूरी की है और तेरी जान बच गई। नौजवान तू नाफरमान बंदा और शराब हराम नापाक चीज, उस शराब दे नशे दे विच तू होने दे बावजूद तेरा रब फरमांदा है कि मैं अपने बंदे तू 70 मावां तू ज्यादा मोहब्बत करना। मेरा बंदा जदों मैनू या अल्लाह कह के पुकारदा है तो मेरी रहमत उस बंदे नू या अबदी कह के पुकार दी है, या अबदी ए मेरे बंदे मंग की मंगना है तेनू देवांगा। गौर करो रब ने आपां नू की नहीं दिता। रब ने आपां नू ओ नेमतां दित्तियां ने कि पूरी दुनिया दी दौलत अगर उन्हां नेमतां दे बदले एक नेमत शरीर दे अंगां दे विच वेख लो, एक दिमाग दे विच भेजा है, पुरजा है, जेड़े तू लोग अकल इस्तेमाल करते हैं। भेजा कितना गया, उनका आकार इतना की होगा। लेकिन अगर किसी दुनिया सारी मुत्तहिद होकर अगर ये ऐलान कर दे कि जेड़ा बंदा आपदा भेजा इस दुनिया की सारी दौलत और पैसे दे बदले माल दे बदले कोई बंदा आपदा भेजा दे दे तो उसनू इस दुनिया का बादशाह बना दिता जाएगा। तो कोई है मर्द मुजाहिद जो कह दे कि हाँ मेरा भेजा ले लो और मैनू माल बादशाह बना दो, क्योंकि हर इंसान जानता है कि इस भेजे दे बदले सारी दुनिया की दौलत कम नहीं आ सकती। क्यों कि उस दुनिया की दौलत नू कम लवन लई उसनू भेजे की जरूरत पवेगी, दिमाग की जरूरत पवेगी। अगर दिमाग नहीं होगा तो ओ बंदा नहीं जानवरों तो बदतर हो जाएगा। उस हुकूमत नू काम ही नहीं ले सकता तो फिर कैसी हुकूमत। रब ने अपने जिस्म दे विच ऐसी ऐसी नेमतां रखियां ने, दो अखियां वेख लो, दो हाथ देख लो, पैर वेख लो, और इनकी फजीलत जिहड़ी है उस बंदे तो पुछो जिंदे हाथ नहीं है, इनकी कदर उस तो पुछो जिन्हां दे पैर नहीं ने, इन्हां दी कदर उन्हां तो पुछो जिन्हां दे दो अखी नहीं ने, इन्हां दी कदर उन्हां तो पुछो कि जिंदे पास जबान नहीं है। ये रब दियां नेमतां की है? रब दियां ये अजीब और गरीब नेमतां हैं कि इन्हां दे बदले दुनिया की सारी दौलत भी नहीं हो सकती। तो कहने का मतलब पैगाम मेरा यही है कि अल्लाह रब्बुल इज्जत ने, अपने मालिक ने, अपने रब ने अपने वास्ते वजूद दे विच ये सारे अंग दिते न, ये बड़े फायदेमंद अंग हैं। लेकिन इन्हां अंगां नूं अगर सही तरीके तो आपां इस्तेमाल न करिए, अगर शराब दे नशे दे जरिए नाल इन्हां अंगां नूं बर्बाद और तबाह करने की कोशिश करांगे तो ये रब दा कसूर नहीं है, ये अपना खुद दा कसूर है। रब अगर अग नूं पैदा न करदा तां आपां खाने किवें पकांदे, ठंड नूं किवें दूर करदे। लेकिन अग दा काम है जलाना, अगर उहदे विच आपां छलांग लावांगे तां ओह आपां नूं भी साड़ूगी।
لیکن اندے فائدے لمن دا حکم ہے، اندے وچ چھال مارن دا حکم نہیں ہے۔ تو رب عز و جل بڑا رحیم کریم مالک ہے، جس نے سارے جہان نو پیدا کیتا ہے اور اپنے واسطے اچھے اور برے چیزاں نو چھوڑن دا حکم دیتا ہے اور چنگیاں چیزاں نو مطلب استعمال کرن دا حکم دیتا ہے۔ تو میں اج یہی پیغام دینا چاہنا کہ چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں، سودا بھویں مول نہ لئیے ہلے آون ہزاراں، چنگے برے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں، کپڑے بھویں کنج کنج بئیے داغ دیون ہزاراں۔ چنگے بندہ دی صحبت پھڑنے دی کوشش کرو، جو نشے خور آوارہ گردی یا غلط کماں دے وچ پئے نے انہاں نوں سمجھاون دی کوشش کرو، اور اگر وہ اس تو سمجھ کر کے دور ہٹن دی کوشش نہیں کردے تو ایسے لوگوں کو حکم ہے کہ علیحدگی اختیار کر لو، نہ تو کنارہ کشی اختیار کر لو۔ اللہ رب العزت میری بیان کرنے تواڈے سننے نو عمل دی توفیق عطا فرمائے، اور خود بھی اس پہ عمل کرو، اور جتھے جتھے ہو سکے کوئی بھی بھائی ہوئے، بیٹا ہوئے، پیو ہوئے یا اور بھی دوست ہوئے، ہر ایک نو نشے خوری تو دور کرن دی کوشش کرو تاکہ اپا اچھی زندگی جی سکیں۔ جنہاں دے شوہر نشے خور ہوندے انہاں عورتاں تو پوچھو انہاں دی کیویں گزردی ہے، اس بیٹی تو پوچھو جن دا باپ شرابی ہے، اس بہن تو پوچھو جن دا بھائی نشے خور ہے۔ یعنی زندگی نشے خور تا ایک عادی ہونے دی وجہ تو اپنے شریر دا نقصان کردا ہے، لیکن اس دے نال نال او آپ دے سارے پریوار نو دکھی بھی کر دیندا ہے، مالی طور تو بھی وہ پیسے ٹکے تو بھی اپنے گھر نو بالکل پچھاڑ کے رکھ دیتا ہے۔ رب تعالی حضرت نادر شاہ بابے دے صدقے توسل نال آپ سارا نو اس مہم نو جاری رکھنے دی توفیق دے دے، آمین بجاہ نبی الامین الکریم صلی اللہ علیہ وسلم۔ یہ پروگرام تقریباً 4-4:30 بجے تک، 3:45 بجے تک، کتنے بجے تک چلے گا؟ 3:30-4 بجے تک چلے گا، اور سارا نو اپیل ہے کہ یہ نہ سوچ لیا جائے کہ پروگرام ختم ہو گیا، پیر صاحب ہوں روانہ ہو گئے تو آپ ہی روانہ ہو جائیے۔ اس پروگرام نو جاری رکھنا ہے، اور انشاءاللہ میں دعا بھی کراں گا کہ بابا نادر شاہ دے صدقے توسل نال رب اپنی حاضری نو قبول فرماوے گا، اور اپاں نو منزل مقصود اج جو ذہن ملیا ہے تے خود بھی عمل کریں گے، اور دوسرے لوگوں نو بھی اس کو دور کرنے کی کوشش کریں گے، آمین بجاہ نبی الامین الکریم صلی اللہ علیہ وسلم۔ السلام علیکم۔